برا بندہ میں لبھن تریا، برا نہ لبھیا کوئی۔ واہ واہ۔ جد میں اندر جھاتی ماری تے میتھوں برا نہ کوئی۔ واہ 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 واہ۔ آ شیشہ لے کے پت اپنا منہ دیکھو۔ ہاں۔ کہ اپنا ہی منہ نظر آؤندا اے۔ جدوں پت شیشے چ منہ دیکھی دا اے نا، ہاں جی امی جی۔ تے اپنا ہی منہ دیکھدا۔ ہاں جی۔ جے کسے نوں برا اسیں کہیے، ہاں جی۔ تے سانوں آپ وی شیشہ لے کے منہ دیکھنا پیندا اے۔ بالکل، یعنی کہ شیشے دے وچ کسے دا منہ تے نہیں نا دکھدا۔ جدوں اسیں آہ سامنے اپنے شیشہ کرنا، ہاں جی۔ تے سانوں اپنا منہ ہی دکھنا۔ ہاں جی۔ جس ٹائم اسیں دوسرے نوں برا کہہ رہے ہونے، بری نظر نال دیکھدے آں کہ آہ برا آ، ایہدا مطلب کہ اسیں خود برے آں۔ ہاں جی، ہاں جی۔ تے وجہ ایہہ کہ چھج بولے، چھاننی کیوں بولے؟ کہ اسیں تاں گناہاں دے بھرے ہوئے آں۔ بے شک جی، بے شک۔ ہر وقت اسیں گناہگار آں۔ تے ایہہ آ کہ کسے دی بریائی نہ دیکھو، بے شک۔ اپنی بریائی دیکھو۔